اج الحمدللہ رجب المرجب دی 10 تاریخ ہے اور اس مہینے نو بڑی فضیلت حاصل ہے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم بیان فرماندے نے کہ معراج والی رات میں جدوں اللہ تبارک و تعالیٰ دے عرش دے سیر واسطے گیا تو جناب جبریل علیہ السلام میں جنت دی سیر واسطے لے کے گئے تو میں جنت دے اندر کی دیکھیا کہ ایک نہر ہے جس دا پانی دودھ نالو زیادہ سفید ہے اور شہد نالو زیادہ مٹھا ہے اور کستوری دے نالو زیادہ اس دے اندر خوشبو آ رہی ہے۔ تو میں پوچھیا کہ جبریل اے نہر کنہ لوگاں واسطے آ؟ تو جبریل علیہ السلام عرض کر دے نے یا رسول اللہ اے نہر انہاں لوگاں دے واسطے آ کہ جنہاں نے رجب المرجب دے مہینے دے اندر تہاڈی ذات دے اوتے کثرت دے نال درود پاک پڑھیا، اے نہر انہاں لوگاں دے واسطے آ۔ ایک دوسری حدیث مبارکہ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے آپ فرماندے نے میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ وہ جڑی نہر ہے جس دا پانی شہد نالو زیادہ مٹھا دودھ نالو زیادہ سفید اور اس دی جڑی برف نالو زیادہ ٹھنڈا اور اس دے وچوں کستوری دی خوشبو آ رہی ہے۔ رجب المرجب دے مہینے دے اندر جس انسان نے کلمہ پڑھیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ اور فقط اللہ دی رضا دی خاطر جس انسان نے اس مہینے دے اندر روزہ رکھیا تو اللہ تبارک و تعالیٰ پھر اس روزے دار دی پیاس اس نہر دے پانی دے نال بجائے گا۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس مہینے دی بڑی فضیلت عطا فرمائی۔ حدیث پاک دے اندر آندا ہے میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جڑا بندہ رجب المرجب دے مہینے دے اندر ایک نیکی کرے گا اللہ تبارک و تعالیٰ انہوں 70 نیکیاں دا ثواب عطا فرمائے گا، اور جڑا شخص شبان المعظم دے مہینے دے اندر ایک نیکی کرے گا اللہ تبارک و تعالیٰ انہوں 700 نیکی دا ثواب عطا فرمائے گا، اور جڑا رمضان المبارک دے مہینے دے اندر ایک نیکی کرے گا اللہ تبارک و تعالیٰ اس انسان نو 1000 نیکی دا ثواب عطا فرمائے گا۔ تو اس واسطے دوستو رجب المرجب دا بڑا برکتاں والا مہینہ جا رہا ہے، اس تو اگے شبان المعظم دا مہینہ ہے اور پھر اس تو بعد رمضان المبارک دا مہینہ ہے۔ انہاں مہینہ دا اللہ جل شانہ نے قرآن کریم دے اندر بھی ذکر فرمایا انہاں مہینہ دا، انہاں دی حرمت دا۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ انہاں مہینہ نو بڑی فضیلت حاصل ہے کہ جس طرح انبیاء کرام دے وچوں مینوں فضیلت حاصل ہے اسی طرح انہاں مہینیاں نو بھی تمام باقی مہینیاں دے وچوں فضیلت حاصل ہے۔ اس واسطے میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک ذات دے اوتے درود پاک دی کثرت کرو، اس مہینے دے اندر روزہ رکھو، اللہ تبارک و تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے۔